جے وڈے بھرا کو غلطی ہو جائے چھوٹے بڑے دا احترام کریا کر. اللہ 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 تقسیم دا معاملہ ہے, تقسیم دا معاملہ ہے. اے نہ کیا کرو مینوں مل جائے باقی سارے خصماں نوں کھاؤ. نہیں نہیں قربانیاں دیا کرو. لے ویر تو لے لے میری خیر, لے ویر تو لے جا میری خیر. ویراں تے قربانیاں دیا کرو, بھراواں تے قربانیاں دیا کرو. اللہ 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 کیوں ویر پیارے ہر کم اندر تے یاد شتابی آمل ہووے قدر معلوم بے قدراں جد قبراں وچ جاون. اللہ اللہ اللہ. آؤ لوگوں سننا ذرا, تانا نہیں ماریا, مینا نہیں ماریا کہ آ گئے میرے دروازے تے. نوکراں نوں کہندے انہاں دی خدمت کرو. آ جڑی کنانو آئے نا خدمت کرو, کھلایا پلایا. جان لگا کہندے جننے جننے پیسے لے کے آئے نا یہ پیسے نہیں رکھنے, انہاں دیاں بوریاں چ پا کے غلے دے وچ پا کے تو منہ سی دینا. گھر جان کے کوئی چنگی گل کرن گے